کر دیتا مناونا. ہاں 400 سال بعد یا 500 سال بعد انہاں لوگوں نے کہ منایا نبی دا میلاد مناونا شروع کیتا. نہ نبی نے حضرت آدم دا میلاد منایا، نہ نوح دا میلاد منایا، نہ ابراہیم دا میلاد منایا، نہ نوح نجیح اللہ دا میلاد منایا، نہ عیسیٰ روح اللہ دا میلاد مناون دا حکم دیتا. کسے دا حکم بھی نہیں دیتا تے منایا بھی نہیں. اپنی نبوت ملن تو بعد 10 سال مدینہ دے اندر رہے. کتھے؟ مدینہ دے اندر رہے. 63 سالہ زندگی دے اندر نبی دی زندگی وچ کدے میلاد ثابت ہو نہیں. حضرت ابو بکر دی خلافت رہی، حضرت عمر دی خلافت رہی، حضرت عثمان دی خلافت رہی، حضرت علی دی خلافت رہی. دکھا دے وہ کہ حضرت علی نے منایا ہوگے میلاد. حضرت علی دے میلاد ہو نبی دا منایا ہوئے تے وقت خاص کر گننا دلیل کے بھی جی نبی نے خود